اقبال کہنا ہے تینوں یہی پریشانی ہے، معیشت کمزور ہے، پیسہ خزانے میں تھوڑا ہے، اس واسطے اسی اقوام عالم دا مقابلہ نہیں کر سکتے۔ اقبال کہنا ہے آنکھ کھول میں تینوں لے چلنا، حضرت عمر دے دور کہتا آیا، لیکن آپ نے نہ کیسرو کسرا نہ جنگ روکی ہے، نہ اسلام نے جہاد ترک کیتا ہے، نہ اسلام نے کفر دے کے اپنے آپ نو گرایا ہے، بلکہ اتنا کہت پیا کہ جانوراں دیاں کھلڑیاں انج سک گئیاں کہ انہاں تے سوٹی مار دے سن، انج آواز آندی جویں لکڑی دی آواز آندی ہے، لیکن حضرت عمر نے پھر بھی جناب اعلیٰ دین دی عزت رو سر بلند رکھے آپ دے سامنے جس ویلے روٹی لے کے آئے آپ نے فرمایا روٹی تے کو ٹائم ہی کھانی ہے، عمر نے وہ بھی سادی روٹی کھانی ہے، تو انہاں کیا مہربانی فرماؤ روٹی تے 2 ٹائم کھاؤ، عمر نہ مننے تے حضرت عمر دی بیٹی تے میری تے توڑی روحانی اممہ حضرت بی بی حفصہ کل چلے گئے جناب اعلیٰ صحابہ جا کے کہتے رہے اممہ جی اپنے پاپا نو سمجھاؤ رسول اللہ دی جگہ دیا دوسرے خلیفہ والے نو سمجھاؤ توڑی گل منن گیا روٹی نہیں کھاندے کمزور ہو رہنے مہربانی فرماؤ انہاں نو آکھو اپنی خوراک دا ڈائٹ دا خیال رکھانا سنو حضور دے غلامہ جدو بیٹی اپنے پیو کل گئی ہے تے آپ جلال چاہ کے فرمان دے جے تیری نسبت رسول اللہ نہ ہو دیا میں تینوں ہور انداز جواب دینا میرے نبی دی امت بکھی ہوئے عمر رج کے روٹی کھائے نہیں ہو سکدا عمر ایک کو ٹائم روٹی کھاوے گا تے کھاوے گا سادی روٹی کہ آپ بکھا روے گا تے بکھیاں دا احساس بھی روے گا۔ یہ ذہن رکھ لو رجے بندے نو بکھے دی قدر نہیں ہو سکتی تائیں تے اللہ نے روزے رکھے ساڑھے واسطے تائیں تے قیامت تک واسطے روزے مومن واسطے فرض کر دیتے ہیں کہ رجے ہوئے بندے نو بھی جدو بکھ محسوس ہوئے انہوں پتہ لگے کہ بکھ تے پیاس کی آندی ہے۔ بس میرے پیارے ہو آج اسلام مشرق تو لے کے مغرب تک اسلام دا نام لینا لیا گلی گلی رسوا اور ایک جانور مارے آ جائے جنگل دے اندر تے جناب اعلیٰ تصویر چلی جائے فیس بک دے ہوتے اوندے تے بھی افسوس کرنا لی دنیا بڑی آ جاندی ہے ایک بے بس دے لاوارس قوم مسلمان ہے جڑی مسجد اقصی دے سینچ ماری جائے او دی کوئی ویلیو نہیں جڑی کشمیر چ ماری جاوے انہاں دی کوئی ویلیو نہیں حالانکہ میرے پاک نبی نے کعبے نو مخاطب کر کے فرمایا سی اے کعبہ تیریاں بڑیاں شاناں نے اگر کوئی تینو اگ لا دے وے میں دوڑاں گا تاکہ تیری اگ بجھاواں مینوں رستے وچ کوئی خبر دے وے کہ مسلمان دا کوئی ناحق خون بہا رہا ہے تے میں کعبے نو جلدا چھوڑ دیاں گا مومن دی جان بچاواں گا کیونکہ مومن دی جان کعبے تو بھی قیمتی ہے۔ ایتھے ایک سوال پیدا ہوندہ آیا جس نبی دا کلمہ پڑھ کے بندہ مومن ہوئے اون دی جان تے اون دی عزت تے کعبے تو قیمتی ہو گئی تے جی دے سچی دے کلمے دی برکت دے نال مومن بڑھیا جی دے کلمے دی برکت نال مومن صدایا اس حبیب دی عزت دا پیمانہ تے اون دی شان دا عالم کی ہوئے بس یہی پیغام تو انہوں نے بنایا کہ مرنا تے ہے ایویں بے وار سے ہو کے نہ مرو ایویں جناب اعلیٰ ایویں دنیا دارانو اپنا وارث کر کے پیسے نو اپنا وارث کر کے جاگیرانو اپنا وارث سمجھ کے اپنا وقت عزت برباد نہ کرو یاد رکھ لینا یہ ساریاں چیزاں اتھے رہ جانیاں قبرج کسے چیز نے کم آنا ہے تے وہ میرے مصطفیٰ دی غلامی نے کم آنا ہے وارث شاہ فرمان دے جانا مٹی دے ہیٹھ ہر ایک بندے بھاویں ڈھارے تے بھاویں چوبارے تے جنت جانا تا کچھ کر بندیا ہو
آج گلستان صاحب چلے گئے، چلے تسی بھی جانا ہے، چلے میں بھی جانا ہے۔ اس دھرتی تے کیڑا آیا ہے جڑا ہمیشہ رویا، کیڑی ایسی دوائی آئی ہے جڑی موت تو بچا لویا، کیڑا ایسا کمرہ ہے جڑا اسرائیل دا رستہ روک لوے، موت تے آنی آنی ہے۔ رب سونے دا دسترخوان سجیا ہویا ہے، اندے تو تساں بھی کھا رہے ہو، میں بھی کھا رہے ہو، اتھے مہمان تے پرونے تسی بھی ہو تے اسی بھی ہو۔ جدو آواز آنی ہے بس بھئی ٹائم ختم ہو گیا، جب شادی حال ہے جو ٹائم مقدائے تے دروازے بند ہو جانے، پھر جناب اعلیٰ دروازے بند، لائٹاں بند شروع ہو جانا، پھر بھریاں پلیٹاں اتھے رکھیاں جاندیاں، پھر سارے معاملات اتھے جناب ٹھپ ہو جاندے ہیں۔ سیم اسی طرح مسلمان جس ویلے وقت آ جانا ہے اسرائیل نے آنا ہے، پھر سارے منصوبے اتھے رہ جانے نے، پھر کوٹھیاں دے منصوبے، پھر بنگلے تے گاڑیاں دے منصوبے اتھے رہ جانے، کیونکہ تھے بندے آپ پرونا ہے تو آیا، پرونے آنو جانا پیدا ہے۔ ایتھے کسے نہیں پکا ڈیرا لایا، ایتھے کسے نہیں پکا ڈیرا لایا، پرانے آنو جانا پیدا ہے۔ کلا آیا دنیا تے تر جانا کلیا، اکھاں میٹ کے تو چلے جانا جھلیا، تیرا دسنا بھی نہیں کدرے سایا، پرونے آنو جانا پیدا ہے۔ اسی یہی سمجھاؤں آیا، اج موقع ہے نبی پاک دے دین نل کھڑے ہو جاؤ، اس دین نل کھڑے ہو من دی برکت ہے۔ کوئی اس دین واسطے چنڈا کھائے مارا کھایا، پھر ایک وقت آندہ ہے کہ دین اس بلال نو کعبے دی چھتے بھی کھڑا کر دینا۔ اس دین واسطے کوئی فارس تو سفر کر کے آئے، پھر جناب اعلیٰ سلمان فارسی نو اے دین نبی دے اہل بیت بھی شامل کر دینا آئے، اے او دین دے واسطے کوئی عورب تو روم تو سفر کر کے آئے، تے قیامت تک اس دین نے صہیب رومی دا نام زندہ کر دینا آندہ ہے۔ نام اگر زندہ کرنا ہے تے اس نام زندہ کرنا دا ایک کو طریقہ ہے، محمد ربی دے دین نل کھڑے ہو جاؤ۔ قوم نو آج ضرورت ہے کہ نبی رحمت دے دین نل کھڑی ہو جائے، اگر نام زندہ رکھنا چاہتی ہیں پڑھو، کیونکہ اس دین نل جو ٹکرائے گا وہ اتھے بھی ذلیل ہوئے گا، آگے بھی ذلیل ہوئے گا۔ آج عمران خان صاحب تے ہوندے حواری کہندے نے ساڑھے نل بڑی زیادتی ہو رہی ہے، کل تسی لبیک دے نعرے لگ دے دیکھ کے نعرے لاون آلیاں گولیاں ماریاں، اجے تے توڑے تے گولیاں نہیں چلیاں، اجے تے توڑے تے فور شڈول نہیں لگے، اجے تے اومیں دے پرچے نہیں ہوئے۔ آج محسوس ہویا کہ جناب اعلیٰ چادر تے چار دیواری دے تقدس کی ہوندے نے، اسی تانوں کہنے ہیں آج بھی توڑی ذلت ٹل سکتی ہے، آج بھی توبہ کرو اللہ دی بارگاہ وچ، توندے حبیب دی بارگاہ دے اندر، تے پھر جناب اعلیٰ ناموس رسالت دے معاملے دے اندر جو توڑے تو کوتاہی ہوئی ان دی معافی منگو، ورنہ یاد رکھ لینا بابا جی نے دعائے جلال فرمائی سی، اللہم آسما دادا وقتلہم بادادا، یا اللہ جنہ جنہ تیرے دین دا رستہ روکیا انہاں نو گھن لے تے انہاں نو کلیاں کلیاں کر کے ذلیل کری، تیر نہ ہوئے کہ کم اس تو اگے ودے تے پھر رو۔ اسی کہہ رہے ہیں صدا بادشاہی میرے رب دیا، ان دی حکومت نو زوال کوئی نہیں، نہ میرے رب دی حکومت نو زوال ہے، نہ میرے نبی دے دین نو زوال ہے، کیونکہ کوئی گل باقی رہے گا نہ چمن، بس رسول اللہ کا دین حسن، نام شاہ نے جہاں مٹ جائیں گے، لیکن یہاں حشر تک نہ موت
نشان پنجتن بس رسول اللہ